ایہہ دسیا جے، پاکستان the government ولوں جنی سکھ مذہب دا اور دوسری مائنارٹیز دا احترام کیتا جاندا ہے، پبلک ولوں جنا کیتا جاندا ہے، اور بالخصوص کرتارپور صاحب جیہڑا پرائم منسٹر نے اک انیشیٹو لیا، اک جادو دی جپھی پائی اور اس جادو دی جپھی نے کم وکھایا۔ ایہدے بارے چ کی، کیونکہ ہر سردار دی ارداس سی کہ ایہہ کھلے۔ ایہدے بارے چ جیہڑا گورنمنٹ آف پاکستان نے کیتا ہے اور جنی گردواریاں دی ریہیبلیٹیشن ہوئی ہے اور تعمیر نو ہوئی ہے، اوہدے تے تسی کی کہو گے؟ جی، جدوں میں چھوٹا ہوندا سی، شکار کھیڈن آندے سی ڈیرہ بابا نانک۔ اوتھوں اسی پار دریا دے دیکھدے سی چھوٹا جیہا گردوارا، دوربین لے کے نا جی، اسی دیکھدے ہوندے سی تے دل ہیگا ہر اک سکھ دا اسی آئیے، لیکن جی اوہ سپنا ہیگا سی۔ میں سوچ نہیں سکدا سی کہ میرے ہوندے ہوئے ایہہ سپنا پورا ہوئے گا۔ میں کہیا اوہ میرے بچیاں دے بچیاں دے بچیاں دے اگے ہوئے گا۔ پر دیکھو، ایہہ سپنا پورا ہو گیا۔ اج thanks to not only Pakistani government but the Pakistani people. ایہہ بہت ضروری ہے کہ اسی، سرکاراں بدلدیاں جی، کلی ایہہ سرکار نہیں، اس توں پہلے وی کنیاں سرکاراں آئیاں ہے۔ ایہہ ساریاں دا کلمینیشن ایفرٹ ہے جیہڑا عمران صاحب نے فیر لیا کے ایہنوں شیپ دتی تے today it is the largest gurdwara anywhere in the world. دنیا دا سب توں وڈا گردوارا اوہ کنٹری چ بنیا ہے جتھے ساڈے گرو صاحب جیہڑے ہیگے آ پہلے، اوہ جمے وی ایتھے سی، رہے وی ایتھے سی۔ اوہناں نے جیہڑی کمپوزیشن گرو گرنتھ صاحب چ ہیگیاں، اسی زمین تے کیتیاں، کھیتی باڑی ایتھے کیتی تے فیر ایتھے ہی پورے ہوئے۔ سارے سکھ دھرم نوں ایہہ جی اک طرح گفٹ دتا ہے سانوں۔ Government Pakistan have given this gift to us. ہن ساڈے سب دا کم ہیگا کہ اسی اوہنوں سنبھال کے رکھیے، آپس وچ اسی تال میل رکھیے، آپس وچ پیار رکھیے۔ دیکھو جی، سکھاں تے مسلماناں دی، مینوں پتہ ہے ساڈے بزرگاں دے ٹائم جدوں بٹوارا ہویا سی، اک لائن کھچی گئی سی۔ اوہ لائن اسی نے اپنے دل وچ وی کھچ لئی ہے، لیکن اوہ لائن اسی جیہڑی دوستی دی لائن سمجھی ہے۔ ہن میرے گھر تے گوانڈھی دے گھر باہر دیوار ہوندی نا، اوہ دیوار دشمنی، جیہڑے میرے گوانڈھی نوں جو ہوندا ہے جی، اوہ مینوں وی لگدا ہے۔ اوہ گوانڈھی دکھی ہو گیا، میں وی دکھی ہوواں گا۔ دوستی دی لائن ہے، گوانڈھیاں دی لائن ہے، نہ کہ دشمنی دی لائن ہے۔ تے ایہہ کتاب the purpose primarily ایہہ ہیگا ہے کہ اوہ جیہڑی دوستی دی لائن ہے، اوہنوں ودھائیے اسی۔ اچھا، تسی being a US citizen, birth چلو تہاڈی اسی انڈیا، لیکن بینگ اے US citizen اسی گل کرنے آں، تسی کی دیکھیا religious freedom wise USA، Trump دی انتظامیہ دے جیہڑے سن بلیک سٹیپس جیہڑے اوہنے مسلماناں دے خلاف لئے، پرٹیکولرلی ان امیگریشنز، اور فیر پاکستان گورنمنٹ نوں تسی وزٹ کیتا، پاکستان دی عوام نال تسی ملے، اسے طرح تسی انڈیا دیکھیا، وزٹ کر کے انڈیا جو حالات نیں مسلماناں دے، اوہ ایہہ سارے انالیسس دے، جیہنوں اسلامی جمہوریہ پاکستان کہیا جاندا ہے، تسی اوہدے بارے چ اپنے مطلب دل دے جیہڑے تہاڈے کمنٹس نیں، اوہ اگر تناں دا انالیسس کر کے دیو تے تسی کی کہو گے کہ ساڈی گورنمنٹ نے کس طرح مطلب ریلیجس ایفرٹس نوں وی کنٹرول کیتا ہویا ہے اور ریلیجس ہارمنی نوں وی پروموٹ کر رہی ہے، کرتارپور وی کھول رہی ہے، گردوارے دی حفاظت ہو رہی ہے، چرچز وی ری بلٹ ہو رہے نیں۔ یعنی ایتھے تسی کہہ سکدے ہو کہ ایہہ اک ڈریم کنٹری ہے، ہیون ٹو آل مائنارٹیز۔ تسی متفق ہو؟ جی، انج ہے کہ جی ریلیجس فریڈم جیہڑی ہے نا، اوہ ایبسولوٹ نہیں ہیگی میرے حساب نال۔ دنیا تے میرا خیال کوئی کنٹری نہیں جتھے کہو گے 100% ہے، لیکن کوئسچن دیکھن والی گل ایہہ ہیگی ہے کہ تسی اپرلے پاسے جا رہے ہو یا نیویں پاسے جا رہے ہو۔ جیہڑی کنٹری توں میں ہن 30 سال توں اپر مینوں امریکہ رہندے ہو گئے ہے، امریکہ اس ٹائم ریلیجس فریڈم نیویں جا رہی ہے، کیونکہ جیہڑے سرکاری بندے اوتھے ٹرمپ نے مسلماناں دے موڈھے تے بندوق رکھ کے اوہناں نوں بدنام کر کے ووٹاں لتیاں۔ اوکے جی، تے ہن انڈیا دیکھو کی ہے، انڈیا ایگزیکٹلی سیم ہے، ایکسیپٹ اوہ سیم مودی، ایگزیکٹ سیم کر رہیا مودی۔ سو میرے حساب نال انڈیا تے امریکہ are going in the wrong direction. However, جدوں میں پاکستان چ دیکھدا، میں جی اوبر ڈرائیوراں نوں ملدا، میں جا کے جی حلوائیاں نال گل کیتی ہے، جیہڑا بندہ بوٹ پالش، اوہدے نال گل کیتی ہے جی، اوہناں نوں بڑا آدر ستکار ہے۔ میں اک وی بندہ نہیں دیکھیا جیہڑا کہندا دوئے دھرم دے بندے خراب۔ ہاں، سرکاراں نہیں اوہنوں چنگیاں لگدیاں، اوہ گل ہور ہے، لیکن کدی وی اوہناں نے کہیا دوجا دھرم خراب ہے۔ سو میرے حساب نال جی پاکستان دی ٹریجیکٹری ہے نا جی، from the public and from the government is going upwards, whereas India and America are going downwards.